السلام علیکم۔ ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ امید کرنا واں کہ تسی ٹھیک ہووو گے۔ اج دا ودھیا گھینٹ تے فریش جیہا ولاگ کرنے آں سٹارٹ۔ دھپ چیک کرو، بہت ہی زیادہ، تسی کہہ سکدے ہو کہ گرمیاں والی دھپ جیہڑی اوہ لگ گئی اے۔ تے اج جنیاں وی تھلے ہائی نیکاں تے سویٹر تے ہڈیاں وغیرہ جیہڑے پاندے سن، اوہ لہہ گئیاں نیں ساریاں دیاں ساریاں۔ تے آپاں ریڈی ہو گئے آں۔ اللہ کیتا ہن جانا اے اج تہانوں کینٹ دے وچ ساڈا کافی زیادہ کم وے، کچھ شاپنگ وغیرہ وی کرنی، اوہ وی تہانوں چیک کرواواں گے۔ تے اس توں بعد ساڈا اک دوست اے، اوہدے نال وی تہاڈی ملاقات کروانے آں۔ تے جیہڑا مین کم اے اوہ کینٹ جا کے ہی تہانوں چیک کرواواں گے، سیالکوٹ کینٹ۔ تے اج دا ولاگ ٹوٹلی جیہڑا اے اوہ سیالکوٹ کینٹ دے اُتے ہوئے گا۔ نویں ہو تے سبسکرائب کرو تے ویڈیو نوں شیئر کرو تے کمنٹ کر کے ضرور دسو کہ تہانوں ویڈیو کیویں دی لگدی اے۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ سارے دوست بھرا جیہڑے نیں اوہ کمنٹ کردے نیں کہ اپنے پنڈ جیہڑا وے اوہدا ٹور کروا۔ تے سپیشلی اوہ ویر جیہڑے ساڈے پنڈ دے نیں، جیہڑے دیساں توں علاوہ پردیساں دے وچ رہندے نیں، اوہ بہت زیادہ ایہہ کہندے نیں کہ پنڈ دا جیہڑا ٹور اے کروا۔ تے ان شاء اللہ تعالیٰ شوٹ کر رہیا واں۔ تے تقریباً میں چاہنا واں کہ اک ہی ویڈیو دے وچ پورا دا پورا پنڈ دا ٹور کروایا جائے تے ان شاء اللہ۔ تے جنے وی دوست سپیشلی سعودی عربیہ دے وچ، یورپ دے وچ ساڈے پنڈ دے رہندے نیں، ساڈے علاقے دے رہندے نیں، اوہ کافی زیادہ ایہہ فرمائش کردے نیں کہ اپنا پنڈ جیہڑا اوہ چیک کرواؤ، اوہدے ایس ٹائم کی سین نیں۔ تے ان شاء اللہ تعالیٰ بہت ہی جلد جیہڑا نا میں ویڈیو لے کے آ رہیا واں۔ تسی صرف ویڈیو نوں اگے شیئر کرو تے سبسکرائب کرو۔ ان شاء اللہ جلدی ہی ویڈیو لے کے آواں گے پورے پنڈ دے ٹور دی۔ لو جی، ریڈی ہو گئے آں۔ فراز بھائی وی آ گئے نیں۔ چیک کرو اج دی لک، چیک کرو ماشاءاللہ لک اج دی۔ اج تہانوں پورا دا پورا کینٹ جیہڑا اوہ ٹور کرواواں گے۔ ماشاءاللہ۔ Es el sueño el motor, son las metas a alcanzar. Siempre hay que descubrir la manera. Check کرو، فراز بھائی دے دفتر اسی آئے آں۔ چیک کرو ایدھر۔ فراز بھائی، دفتر تہاڈا کتھے وے؟ بھئی، شاہپورہ مین انڈسٹری ایریا، شاپ سینٹر دے اندر۔ شاہپورہ مین انڈسٹری ایریا۔ مین انڈسٹری ایریا، جیہنوں فیکٹری ایریا کہندے نیں۔ تے ایہہ فراز بھائی دا دفتر اے۔ فراز بھائی اللہ کیتا بیکا ٹیک کمپنی، ایہہ فراز بھائی دے وڈے بھائی نیں، کلیم بھائی۔ تے بیکا ٹیک دے ناں توں سرجیکل دا کوئی وی انسٹرومنٹ چاہیدا ہوئے، کانٹیکٹ کرو فراز بھائی نال۔ کینٹ والا جیہڑا کم سی، اوہ ساڈا لیٹ سی تے ٹائم ہون ڈیا آلموسٹ 4، 4:30 دا تے بھکھ بہت ہی زیادہ لگی، کیونکہ دوپہر دی روٹی نہیں سی کھادی اے۔ تے ہن ایتھوں اپنا چسکا والے، نیو چسکا بریانی والے، اوہناں کول بریانی لوائی اے تے اوہ کھان لگے آں۔ تے جیہڑا کینٹ دا پروگرام اے نا، اوہ نائٹ تے شفٹ ہو گیا، رات تے۔ ایہہ بریانی آ گئی اے، فراز بھائی دی بریانی آ گئی اے۔ تے ایہہ ساڈی بریانی وی آ گئی اے تے آپاں کھانے۔ لو جی، اسی ایتھے کینٹ پہنچ گئے آں تے فراز ہوری شاپنگ کر رہے نیں۔ تے شاپنگاں چیک کرو، چودھری دیاں شاپنگاں ہون ڈئیاں نیں۔ تے سامان میں باہر بھیجنا، اوہ وی لے لیا۔ تے تہانوں وی چیک کروانے آں۔ اوہ جیہڑے نا مال والے اوہ آہندے نیں کہ کیمرہ الاؤ کوئی نہیں اے۔ تے ہن تہانوں چیک کروانے آں جدوں باہر نکلدا کپڑے شپڑے پا کے باہر والے۔ ایس ٹائم اسی جیہڑے نا اوہ کینٹ DHL دے وچ بیٹھے آں۔ کچھ اوہنے پارسل کروانے نیں اوہ، تے شاپنگ اللہ کیتا اوہ جیہڑی ہو چکی اے۔ تے اناؤنسمنٹ جیہڑی اوہ بعد چ ہوندی اے پٹرول ودھن دی، تے ایدھر پہلاں پتہ لگ جاندا اے۔ ساڈے پاکستان دا حال اے۔ تے لائناں پہلاں لگ جاندیاں نیں، چیک کرو۔ لائناں پورے بھاراں دے نال لگیاں نیں ہر پاسے۔ ایدھر کاراں دیاں وی تے ایدھر موٹر سائیکلاں دیاں وی۔ تے ساڈی گڈی نوں وی ضرب لگ گئی اے تے اسی وی پٹرول پوا لئیے۔ لو جی، ساڈے جنے وی کم ہن، اوہ سارے کم مک گئے نیں۔ شاپنگ وغیرہ جیہڑی کرنی سی، اوہ ساری دی ساری کر لئی اے۔ تے ہن میں، بھائی فراز تے ڈیوو دا اڈا ویکھ کے تسی سمجھ گئے ہونے کہ اسی کیہدی گل کر رہے آں، مہاد بھائی دی۔ مہاد بھائی نے اک پرامس کیتا سی ہارڈیز والیاں کول لے کے جان دا کینٹ۔ تے ہن اسی اوتھے کینٹ چلے آں، تہانوں چیک کروانے آں جو وی زیارت بندی اے کینٹ دی۔ تے باقی گڈ ہو گیا، جانے آں کینٹ تے تہانوں چیک کروانے آں انشاءاللہ۔ میرے کول ٹائم ہے سی تے مہاد نے اجے اپنی چھٹی نہیں کیتی اے تے میں عشاء دی نماز پڑھ لئی اے۔ شکر الحمدللہ، کیونکہ عشاء دی نماز پڑھنی لازمی اے۔ کینٹ انٹری لے لئی اے بغیر ہیلمٹ توں۔ ساڈے دو بشندے جیہڑے نیں، فراز تے حماد، اوہ پراں کھلوتے نیں۔ Without helmet entry, I D card کے اوپر۔ اینڈ آ گئے آں۔ آہ پچھے تسی ویکھ سکدے او ہارڈیز والے، ہارڈیز والے۔ آلموسٹ 3 ہفتے ہو گئے نیں ایہدا ناں سنن ڈئے ہاں حماد دے مونہوں کہ تہانوں ہارڈیز والیاں کول لے کے چلاں گا، تہانوں ہارڈیز والیاں کول لے کے چلاں گا۔ تے ہن اللہ کیتا چلے آں ہارڈیز والیاں کول، جا کے تے تہانوں چیک کروانے آں کہ کی سین نیں ایہناں دے۔ ہارڈیز والیاں کول آ کے دوواں بندیاں نوں پھاہ پے گیا کہ کی لوایا جائے۔ چیک کرو ایتھے سین۔ تے آرڈر ڈیسائیڈ نہیں ہون ڈیا۔ نہیں یار۔ ہیں؟ ایہہ میرا مائنڈ اے کہ فرسٹ توں لے کے نا تے لاسٹ تک ساری واری واری چیک کریے اک اک دفعہ۔ تہاڈا کی خیال اے؟ کرو ایہناں کول مینیو بابا تے ایہناں دا جیہڑا موسٹ فیورٹ اے نا کم، اوہ ایہناں دا برگر اے۔ تے ہن چیک کرنے آں، گرل برگر۔ تے ہن چیک کروانے آں بیف گرل برگر۔ تے اوہ اللہ کیتا تہانوں چیک کروا دیاں کی اوہدے سین نیں۔ ہن جیہڑا نا مینیو تسی چیک کر لیو پاز کر کے۔ دی گل ایہہ مکی اے کہ آرڈر جیہڑا اے نا اوہ اسی اوہناں نوں دے چھڑیا وے۔ آرڈر اے کہ پچھے پھڑن والے دو بندے نیں، چھ پچھے آندے نیں۔ ہاں، تے ایہہ صرف ری فلنگ کر رہے آ کیونکہ بار بار تن تن چار چار واری ری فل کرنیاں نیں۔ آرڈر ایہناں نوں دے دتا وے تے ایہناں کول اک غلطی ایہہ ہوئی اے کہ ایہناں آؤٹ سائیڈ دا جیہڑا نا آرڈر دے چھڑیا وے۔ مینز ایہہ کہ باہر بہہ کے کھانا۔ تے چیک کرو ایہناں دے باہر بہہ کے کھان والے نظارے۔ ہارڈیز اک برانڈ اے برگر دا، ایوری تھنگ، ہر چیز دا۔ تے ماشاءاللہ ہن ایتھے بہہ کے انجوائے کرنے آں تے نالے تہانوں چیک کروانے آں کہ کی سسٹم اے۔ چیک کرو ایہناں دے، چیک کرو ایہناں دے۔ ایہہ تے انج بیٹھے نیں جیویں کوئی ولیمے تے آئے نیں۔ تے چیک کرو ماشاءاللہ، سین چیک کرو، بڑے سوہنے۔ ایدھر ہارڈیز دے اتے ایہناں نوں میں کہیا سی کہ باہر بہت زیادہ ٹھنڈ اے تے نہیں میری گل مندے آ۔ ایہہ آہندے نیں کہ باہر بہہ کھانی اے کہ باہر ٹھنڈ اے۔ جناب، اسی آرڈر لوا آئے آں، حسن بھائی نے آرڈر غلط لوا لیا سی۔ لو جی، آرڈر ساڈا آ گیا ماشاءاللہ۔ خیر رکھی تے آرڈر ساڈا آ گیا وے، چیک کرو۔ Thank you sir جی۔ تے آرڈر ساڈا آ گیا وے، چیک کرو ماشاءاللہ۔ فراز بھائی۔ بھائی، ایہناں تصویراں بڑیاں مزے حماد بھائی تے تھمبنیل واسطے جیہڑیاں فوٹوآں کھچائیاں گئیاں نیں نا، تسی جیہڑی ویڈیو کلک کر کے جیہڑے آئے او ایتھے، ایہہ ساریاں دیاں ساریاں بھائی ہوراں کھچیاں نیں۔ چیک کرو ماشاءاللہ۔ حسن بھائی۔ تے چیک کرو، تے چیک کرو، ساڈی جیہڑی بیٹری اے اوہ آلموسٹ مک گئی اے میرے کیمرے تے۔ جنا وی ولاگ شوٹ ہو رہیا حماد بھائی دے کیمرے توں ہی ہو رہیا وے۔ تے ایدھر ویکھو، فیر لتھ گئی اے، I think بند ہو گئی اے۔ حماد بھائی۔ ایہہ بیف برگر ایہناں دا ماشاءاللہ بہترین قسم دا۔ ہارڈیز والے ایتھوں ہی مشہور نیں۔ تہانوں چیک کروانے آں ہلکی جیہی بائٹ لے کے۔ لو you ہو گیا ہارڈیز والا۔ ایہناں دیاں کیچپاں وی اپنیاں ہوندیاں نیں ماشاءاللہ۔ تے وی کم ہو گیا۔ تے آل کریڈٹ بھائی معاذ۔ بھائی معاذ نے آکھیا کہ تہانوں ضرور جیہڑا نا ہارڈیز والیاں کول کھواواں گے۔ ہن تے اسی اک دو بندے کول پتہ وی کروائی ہارڈیز والیاں دا، اوہنے تے ایہناں دے بارے چ جیہڑا نا اپنے بڑے بیڈ ریویوز دتے ہن، بٹ آ کے چیک کیتا، ماشاءاللہ مزہ آیا۔ اپنا برگر چھڈ کے تے اندر ری فلنگ واسطے ٹر گئے نیں تے اک واری ہور بوتل لے کے آئی۔ ہارڈیز والیاں دی ایہہ وی سپیشلسٹ دے وچ اک تسی کر لوو کہ ایہہ اپنا تسی کوئی وی چیز ایہناں دی لیندے او نا 500 توں ابو، تے اوہ تہانوں ایہہ جیہڑا آپشن ایہہ ملدا کہ تسی بار بار فلنگ کروا سکدے او۔ بار بار توں مین اے کہ جنا مرضی تسی پی سکدے او تے لاسٹ دے وچ تسی نال وی جیہڑا نا اوہ لے کے جا سکدے او۔ ایہہ ایہناں دی اک تسی کہہ سکدے او کہ خاصیت اے۔ جیہڑی میں گل کہن ڈیا ساں اوہی ہوئی اے۔ ری فلنگ کروا کے تے اک اک بوتل اوہناں نا کپ لے آندے آ اوہناں دا۔ تے اسی فری ہو گئے آں۔ اسی آہ اکو ہی جیہڑی اوہ پیاں گے تے جدوں نکلاں گے ایتھوں اودوں جیہڑا نا اک بس فل کروا لاں گے بس۔ اسی ایہناں دی جیہڑی سٹنگ اے اتے وی ہے وے تے اپنا آؤٹ ڈور وی اے، ان ڈور وی اے، اپ ڈور وی اے۔ ماشاءاللہ ایہناں دے برگر دا سواد، سب وے نالوں ایہناں دا برگر بہت ہی زیادہ جیہڑا نا اوہ اچھا وے، کوالٹی وائز وی تے اونج وی ماشاءاللہ بہترین قسم دا۔ کہ ایہناں چ نا ری فلنگ the system بہت آؤٹ کلاس۔ ہاں، جیہڑا سانوں سوٹ لگا اوہ ایہہ وے کہ ری فلنگ، اک واری پیسے دیو، جنی واری مرضی تسی بوتل پیو، پر ایہہ وے کہ ٹیکس ٹکس پا کے پورے کر لیندے نیں۔ کنی لو جی، فائنلی سب کجھ ساڈا جیہڑا نا مک گیا۔ دو دو واری، دو واری ایہہ بوتل فل ہوئی اے، دو واری ایہہ بوتل فل ہوئی اے تے اک واری آہ صرف میری بوتل فل ہوئی اے۔ ہن جاندیاں ٹرائی کراں گا کہ اک واری تھوڑی جیہی نا اوہ ڈیو دی بوتل جیہڑا نا اوہ چیک کر لتی جائے۔ تے باقی اللہ کیتا نکلنے آں۔ فراز بھائی، مزہ آیا؟ بہت چس آئی، چس۔ مہد بھائی، مزہ آ گیا کہ نہیں؟ مہد بھائی سانوں جیہڑا نا اوہ ہارڈیز والیاں کول لے کے آئے نیں، چیک کرو ہارڈیز دے۔ تے ہن اللہ کیتا جیہڑا نا تہانوں جان دا پروگرام بنن ڈیا، تے ہن اللہ کیتا چلیے، اللہ کیتا چلیے۔ پروگرام ساڈا مک گیا تے ہن میں جیہڑا نا اوہ ری فلنگ کرن چلا واں۔ تے ری فلنگ دا ایڈوانٹیج، ایہدا ایڈوانٹیج بس ایہہ ہی ہے کہ تسی بار بار ری فلنگ کر سکدے ہو۔ تے ہن ری فلنگ کرن چلنا ای۔ بالکل تھوڑی سی، بس بس، اوہ تو کافی ہو گئی ہے، ضائع جانی۔ Thank you. لو جی، ری فلنگ اللہ کیتا کر لئی اے۔ Thank you جی۔ اللہ کیتا ری فلنگ کر لئی اے۔ بس ایڈوانٹیج، ایڈوانٹیج، ایڈوانٹیج۔ صرف ایہناں دی ایہی ایڈوانٹیج ہے۔ چیک کرو، ڈرائیو تھرو توں وی تسی لے سکدے ہو ہارڈیز والیاں کول، تے اونج وی لے سکدے ہو۔ تے جنا وی ولاگ شوٹ ہون ڈیا ہووے، انٹر ہون توں لے کے تے ہن تک، ایہہ سارا دا سارا جیہڑا نا اوہ عماد دے موبائل تے ہی ہون ڈیا۔ تے ہن اللہ خیر رکھی، میرے موبائل دی بیٹری مک گئی ہے بالکل ہی۔ تے امید کراں گا کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہوئے گا۔ ولاگ پسند آیا تے اگے شیئر ضرور کر دیو۔ تے جنہاں ویراں ہجے تک حسن لائیو ٹی وی نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کرو تے بیل دے آئیکن نوں پریس کرو۔ تے جلد ہی انشاءاللہ پورے دے پورے پنڈ دا جیہڑا ولاگ ہے اوہ آ رہیا وے، تے سبسکرائب ضرور کرو۔ اک وار ایہناں دا مینیو چیک کر لو، پاز کر کے ایہناں نوں دیکھ تک لو۔ تے جنے وی اپنے دیسی نیں پنڈاں والے، اوہناں واسطے ایہہ سب نالوں بیسٹ ہے ری فلنگ۔ جنی مرضی بوتل پیو، بوتل دے شوقین سپیشلی جیہڑے نیں، اوہناں واسطے بہت ہی زیادہ چنگی گل اے۔ پیو تے نال موج پے کرو تے ایسے۔ اس توں علاوہ ہور کوئی وی کسے قسم دا وی جیہڑا نا جھاکا جھوکا نہیں ہے۔ بس آؤ، بھرو تے پیو، that's it. فراز تے مہد نیں۔